حسنین دی ہر ادا تو صدقے، حسنین دی میں وفا تو صدقے، او جیڑے بوہے تو منگ درے، او جیڑے بوہے تو منگ دے رہنے، میں اس بوہے دے خدا تو صدقے، او جیڑے بوہے تو منگ دے رہنے، میں اس بوہے دے خدا تو صدقے، سواری جس دی رسول بن دے، سواری جنہ دی رسول بن دے، او جیڑے آقا دے پھول بن گئے، سواری جنہ دی رسول بن دے، او جیڑے آقا دے پھول بن گئے، او پھول آلہ تے پھول دی میں، او پھول آلہ تے پھول دی میں، ہوا تو صدقے فضا تو صدقے۔ اے ہے محبت اہل حدیث، اہل بیت دے نال، حسنین دے نال محبت کرنے والے، حسنین دے مننے والے، اہل بیت دے محبت کرنے والے، اوہی لوگ نے جڑے نماز نہیں چھڑیا کر دے، جنہ دے نزدیک نماز دی اہمیت نہ ہوئے، وہ اہل بیت دے منن والے نہیں ہو سکتے، جنہ نے تیرہ قضا کی تھی۔ اہل بیت کو چرسی ایسی پنگی ایسی، اور اہل بیت کو پنگی چرسی ایسی، تے پھر چرسیاں دا حسین نال تعلق کی ہے، پنگیاں چرسیاں دا اہل بیت نال تعلق کی ہے۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما قال الله عز وجل في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا پھلاں دیاں ہوندیاں کئی قسماں پھلاں دیاں ہوندیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن جنہ دیاں رنگتاں تک تک کے جنہ دیاں رنگتاں تک تک کے پئی ہندی دنیا فین پر دو پھل جگتے پر دو پھل جگتے ایسے ہیں جڑے مدنی دے دل دا چین ایک پھل دا نام حسن یارو ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے جو ساری کائنات دا کلہ ہی خالق و مالک ہے ساری مخلوق جس دے دردی محتاج ہے او کسی دا محتاج نہیں نہ کسی دی محبت دے اندر مجبور ہے نہ کسی دے جاہو جلال تو مروب جو چاندہ ہے جس طرح چاندہ ہے کر دکھاندہ ہے اس دے فیصلانوں کوئی بدلنے والا نہیں ہے بے شمار بے حد و حساب درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین تہاڈے میرے پیر و مرشد امام کائنات امام اعظم جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے جنہ دی حیات طیبہ قیامت تک آنے والے واسطے بہترین نمونہ ہے. بے شمار رحمتاں نازل ہون ان نفوس قدسیہ تے، ان پاک باز ہستیاں تے جنہوں اللہ رب العزت نے نبی آخر الزمان دے صحابہ و اہل بیت ہونے دا شرف عظیم عطا فرمایا. دعا ہے مولا کریم مینو اور توہانو سب نو انہاں دے نقش قدم تے چل کے اپنی زندگیاں گزارن دی توفیق عطا فرما دے. دوستو، بزرگو، عزیز ساتھیو، محرم الحرام اس دا پہلا عشرہ اپنے اختتام دی طرف جا رہا ہے، اور جس طرح کے پچھلے خطبہ جمعہ دے اندر تسی سن چکے ہو کہ اس ماہ مقدس دے اندر صحابہ و اہل بیت دا تذکرہ خصوصاً کیتا جاندہ ہے. ہر مکتبہ فکر اپنے اپنے انداز دے نال صحابہ و اہل بیت دے نال اپنی عقیدت اور محبت دا اظہار کردہ ہے. تو آج دے مختصر وقت اندر میں اللہ دی توفیق نال نواسہ رسول جگر گوشہ بطول سیدنا حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما انہاں دے فضائل و مناقب بیان کرنے دا ارادہ رکھنا. دعا ہے مولا کریم مینو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور سن سنا کے اللہ سانو اونا دی حقیقی محبت بھی نصیب فرمائے، اور اونا دے نقش قدم تے چل کے اپنی زندگیاں گزارن دی توفیق بھی عطا فرما دے. دوستو، بزرگو، عزیز ساتھیو، عموماً اے پروپیگنڈا بہت زیادہ کیتا جاندہ ہے کہ اہل حدیث مکتب فکر دے لوگ اے اہل بیت انہاں دا احترام نہیں کر دے، انہاں نو من دے نہیں، بلکہ اے باور کران دی ناکام کوشش کیتی جاندی ہے کہ اے او لوگ نے جو اہل بیت نال بغض اور دشمنی رکھ دینے. تو آج دے مختصر وقت اندر میں اپنے اس عقیدے دا برملا اظہار کر دینا چاہنا کہ اہل حدیث دا عقیدہ یہ ہے کہ جس انسان دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کسے ایک صحابی دے متعلق بھی ذہن صاف نہیں ہے، اس بندے دے دل دے اندر ایمان جگہ نہیں پکڑ سکتا. اور بے عینے ہی جس بندے دے دل دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کرانے دے آپ دے اہل بیت دے کسے ایک فرد دے متعلق بھی دل دے اندر ادنا بغض، ادنا شائبہ تک بھی موجود ہے، وہ بندہ بھی ایماندار نہیں ہو سکتا. اہل حدیث دا عقیدہ یہ ہے کہ صحابہ اور اہل بیت دونوں دے نال محبت اور حقیقی محبت جو تک دل دے اندر موجود نہیں ہوئے گی ادو تک کوئی بندہ
ایمان دی شیرینی اور حلاوت نہیں پا سکتا، کیونکہ صحابہ و اہل بیت دی محبت این ایمان ہے، این اسلام ہے، اور اہل حدیث دا عقیدہ ایسا کیوں ہے؟ اہل حدیث ببانگے دہل اعلان کیوں کرتا ہے کہ صحابہ و اہل بیت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے او ساڑی اکھاں دے تارے نے اور سانو اپنی جان تو پیارے نے؟ کیوں ایک اعلان کرتا ہے؟ اس واسطے کہ قرآن و سنت نے سانو اے ہوئی منہج سمجھایا ہے، اے ہوئی عقیدہ سمجھایا ہے۔ آقا علیہ السلام نے حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما اونا دنال محبت اظہار اس طرح کیتا، آقا نے محبت اس طرح سکھائی، اونا دا مقام اور مرتبہ اس طرح اجاگر کیتا۔ محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرمان دینے، آقا فرمان دینے، ہما ریحانتا یا من الدنیا، فرمائے کائنات دے لوگوں سن لو، کائنات دے لوگوں سن لو، اپنے دل و دماغ دے اندر اے چیز نقش کر کے لے جاؤ، ہمارا ریحانتا یا من الدنیا، فرمایا میرے جڑے جگر گوشے نے، اے جڑے میرے نواسے نے، اے میرے بیٹے، ہمارا ریحانتا یا من الدنیا، فرمایا اے دنیا دے اندر میں محمد دے دو پھول نے۔ اہل حدیث پھر نہ دینال محبت کیوں نہ کرے؟ جنہ دینال محبت کائنات دا امام کردہ، جنہ دینال محبت کائنات دے امام نے سکھائیے۔ اہل حدیث دا عقیدہ اس واسطے او ہوئی عقیدہ جو محمد کریم صلی اللہ علیہ وسلم نے سکھایا۔ آقا فرمان دینے، کہتے آقا فرمان دینے، اللہم انی احبہما، یا اللہ میں محمد حسنین کریمین دینال محبت کرنا، فَأَحِبَّهُمَا، یا اللہ میں محمد دعا کرنا تو بھی نہ دینال محبت کر۔ اور صرف اینی نہیں، آقا فرمان دینے وَأَحِبَّ مَن يُحِبُّهُمَا، اللہ میں محمد دعا کر رہے ہیں، نبوت والی زبان چو دعا کر رہے ہیں، احبہ من یحبہما، جیڑا جیڑا میرا امتی، جیڑا جیڑا قیامت تک آن والا انسان میری امت دے وچوں میرے حسنین کریمین دے نال جیڑا جیڑا بھی پیار کرے گا، یا اللہ تو عرش بری تے بیٹھ کے ان دے نال پیار والا تعلق بنا لیں۔ جس دے دل دے اندر حسنین کریمین دی محبت ہے اور رب دا بھی محبوب ہے، رب دے محبوب دا بھی محبوب ہے۔ محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آقا فرمان دینے من احبانی فلیحب ہذین، من احبانی، جڑا بندہ اے چاہندہ ہے کہ او میں محمد نال محبت کرے، میں محمد نال اس دا پیار والا تعلق بن جائے، فرمایا میں اعلان کر کے دس رہا، میں رستہ دس رہا، فَلْيُحِبَّ هَذَيْن، آقا فرمان دینے جڑا میں محمد نال پیار کرنا چاہندہ ہے میرے حسنین دے نال پیار کرے۔ میرے حسنین دی محبت جو تک دل دے اندر نہیں آئے گی ادھو تک میں محمد دے نال محبت قائم نہیں ہوئے گی۔ کہتے آقا علیہ السلام فرمان دینے، آقا فرمان دینے من احبہما، من احبہما، فرمایا جس بندے نے حسنین کریمین دے نال محبت کی تھی، فقد احبانی، اس بندے نے میں محمد نال محبت کی تھی صلی اللہ علیہ وسلم۔ جنہیں حسنین دے نال محبت کی تھی انہیں محمد کریم نال محبت کی تھی، اور آقا فرما دینے من ابغضہما، من ابغضہما، جس بندے دے دل دے اندر میرے حسنین واسطے کینہ موجود ہے، دل دے اندر بغض موجود ہے، جس بندے دے
دل دے اندر حسنین دا بغض ہوئے او بندہ اے سمجھ لے کہ اس نے حسنین نال بغض نہیں کیتا بلکہ میں محمد نال بغض کیتا. تو جنہیں محمد کریم صلی اللہ علیہ وسلم نال بغض کیتا وہ مومن کی میں ہو سکتا ہے؟ وہ مومن ہو ہی نہیں سکتا. اے پروپیگنڈا کیتا گیا ہے تاکہ لوگ سنا نہیں نہ موقف سنا نہیں نہ اہل حدیث دا زینا دے اندر بٹھایا گیا ہے کہ نہیں من دے اے حسنین من دے نہیں. لوگوں مننے ہیں پر مننے دا انداز جدا ہے. ہر کسے دا مننے دا انداز جدا ہے. کوئی کس طرح من دے کوئی کس انداز من دے. اسی اس طرح منے ہیں جس طرح محبوب کبریا نے منائے ہیں. جس طرح آقا نے سمجھایا کہ اس طرح محبت کرنی ہے اہل حدیث نے اس طرح محبت کر کے دکھائی. اور اس کے علاوہ جتنے بھی محبت دے خود ساختہ طریقے نے اونا دی اللہ دی نظر دے اندر اللہ دے محبوب دی نظر دے اندر کوئی اہمیت نہیں ہے. کیونکہ طریقہ محبوب کبریا دائی منیا جائے گا. طریقہ آقا دائی منیا جائے گا. جس طرح آقا نے منایا اومیں مننا گے تے پھر محبت کامل ہوئے گی قبول ہوئے گی ورنہ سب بے فائدہ اور بیکار چلی جائے گا. محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس طرح انہاں دی شان بیان فرمائی. آقا فرما دینے حسین منی وانا من الحسین. فرمایا حسین میرے وچوں میں حسین وچوں. کی پتہ چلے آقا نے الفاظ کیوں فرمائے؟ اس واسطے کہ کائنات دا کوئی انسان اے ذہن دے اندر نہ بٹھا سکے کہ شاید آقا دے نال محبت حسین دی محبت تو بغیر بھی مل جائے گی. حسین منی وانا من الحسین. حسین میرے چو میں حسین چو. دونوں نو جدا نہیں کیتا جا سکتا کہ ایک دی محبت دل دے اندر ہوئے دوسرے دی محبت نہ ہوئے. اے ممکن ہی نہیں ہے. اور آقا علیہ السلام نے اینا دے نال پیار کر کے دکھایا. آقا علیہ السلام اینا دے بوسے دیا کر دے. ایسے واسطے محبوب کائنات نے جنہ ہستیاں نال پیار کیتا اہل حدیث انہاں نال پیار کر دا. جنہ نال محبوب کبریا نے پیار کیتا اہل حدیث انہاں دے نال پیار کرنا این ایمان سمجھ دا. کیونکہ آقا نے اگر کسے پتھر نال بھی پیار کیتا ہے اہل حدیث اس پتھر نال پیار کرنا بھی فرض عین سمجھ. حجر اسود ایک پتھر ہے لیکن اہل ایمان اس پتھر نال کیوں پیار کر دے؟ حجر اسود نو کسے سوال کیتا. حجر اسود نو کسے سوال کیتا. تیرا رنگ تا اتنا کالا ہے تیرے اندر کیڑی خوبی ہے تینو ہر کوئی چمن والا ہے. تیرے اندر کیڑی خوبی ہے تینو ہر کوئی چمن والا ہے. حجر اسود نے اگوں جواب دیتا. حجر اسود نے اگوں زبان حال نال حجر اسود نے اگوں جواب دیتا. میرا رنگ تا بڑائی کالا ہے مینو ساری دنیا تاں چم دی. مینو ساری دنیا تاں چم دی. مینو چم گیا کملی والا ہے. آقا نے جس پتھر نال بھی پیار کیتا ہے اہل حدیث اس پتھر نو بھی چمنا اپنے واسطے سعادت سمجھدا ہے.
تے حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما جنہاں نو آقا بوسے دیا کر دے، جنہاں نو آقا علیہ السلام اپنے کندھے مبارک تے سوار کریا کر دے، جنہاں دے نال آقا نے پیار کر کے دکھایا۔ اہل حدیث انہاں نال پیار کیویں نہ کرے، جنہاں نال محبت آقا نے کی تھی، اہل حدیث انہاں دے نال محبت کیوں نہ کرے؟ اے دیکھو نا کیسا منظر، صحیح بخاری دے اندر روایت موجود ہے، صحابہ نے بھی محبت کی تھی اہل بیت دے نال، آپس دے اندر محبت اور پیار والے تعلق۔ آج لوگ آندے نے کہ آپس دے اندر دشمنیاں سن، آپس دے اندر بغض اور کینے سن، آؤ ذرا منظر دکھاواں۔ صحیح بخاری دے اندر روایت موجود ہے، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفۃ المسلمین نے مسجد نبوی دے اندر ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھان دینے، پیچھے جناب علی المرتضی مقتدی بن کے نماز پڑھ دینے۔ امام ابو بکر مقتدی علی رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھ کے اثر دی باہر نکلے، اثر دی نماز پڑھ کے باہر نکل دینے تے دیکھ دیکھی نے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے کھیل رہے نے۔ جناب ابو بکر دی نظر پئی، جناب ابو بکر نے اگے ود کے جناب حسن نو اٹھا لیا، اپنے کندھیاں تے بٹھا لیا۔ اور دشمن دے بیٹے نال کوئی پیار کردہ؟ دشمن دی تے آواز بڑی بری لگ دی، اولاد او بھی نرینا، او دشمن کدے برداشت نہیں کرتا۔ جے محبتاں سن تے ابو بکر نے وقت دا امام ہونے دے باوجود، وقت دے خلیفہ ہونے دے باوجود نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے علی دے بیٹے نو اٹھایا، اپنے کندھیاں تے سوار کیتا تے لے جا رہے ہیں۔ جناب علی نال نال نے، جناب علی نال نال نے، جناب ابو بکر فرماندے نے، آپ فرماندے نے بے ابی شبہم بے نبیین، شبہم بے نبیین ولیس شبہم بے علیین۔ ابو بکر فرماندے نے علی بیٹا تیرا ہے، بیٹا تیرا ہے، پر اس دا چہرہ اللہ کریم نے ایسا بنایا کہ محبوب کائنات دے نال ملدا چہرہ جناب حسن دا مشابہت جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے نال۔ فرمان دے نے علی تیرے نال حسن دا چہرہ اونا نہیں ملدا جویں حسن دے چہرے تے نظر ماریے تے محبوب کائنات دا چہرہ یاد آ جایا کر دے دا اظہار کیتا۔ وَعَلِيٌّ يَزْحَكَ وَعَلِيٌّ يَزْحَكَ، علی مسکرائی جا رہے نے، خوش ہوئی جا رہے نے۔ انہیں محبتاں اہل بیت دے نال پیار، ابو بکر دا پیار، صحابہ دا پیار۔ آج تسی نوٹ کیتا ہوئے گا لوگ اہل بیت دے نال محبت دا دعویٰ بڑا کر دینے کہ سانو اہل بیت نال بڑی محبت ہے، اسی وارثان اہل بیت ہاں، باقی کوئی اہل بیت نو نہیں مندا۔ تے کدے غور کرے جی، جدوں بھی نعرہ وجے گا یا حسین دا نعرہ وجے گا یا حسن دا نعرہ نہیں وجے گا۔ وجہ کی ہے؟ وجہ کیا ہے؟ حسن بھی نبی دا نواس ہے، او بھی فاطمہ دا جگر گوشہ ہے، اس نے بھی اسے ماں دا دودھ پیتا ہے جس دا دودھ جناب حسین نے پیتا ہے۔ بلکہ ایک اعتبار نال دیکھیا جائے تو جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ او عمر دے اندر بھی بڑے سن، اور آقا دی زیارت دا موقع انہوں جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی نسبت زیادہ میسر آیا۔ آقا دی صحبت اپنے پائی نالوں زیادہ میسر آئی ہے، لیکن کیا وجہ ہے کہ جدوں بھی پکاریا جاندہ یا حسین پکاریا جاندہ ہے یا حسن نہیں پکاریا جاندہ، کدے کدائیں یا حسن ورنہ یا حسین۔ وجہ کیا ہے؟ وجہ یہ ہے کہ جناب حسن
رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے جنہاں دے متعلق کائنات دے امام نے پیشین گوئی فرما دیتی سی. آقا فرما دینے ان ابنی ھذا سیدن، ان ابنی ھذا سیدن، فرمایا اے میرا بیٹا حسن اے سردار ہے، اے سردار میرا بیٹا. فرمایا لعل اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین. فرمایا جو اختلاف دا دور آئے گا، آپس دے اندر سیاسی اختلافات پیدا ہو جان گے، غلط فہمیاں پیدا ہو جان گیاں، تے اس وقت امت دے مسلمانہ دے دو عظیم گروہاں دے اندر میرا حسن صلح دا کردار ادا کرے گا. جناب حسن نے اپنی خلافت جناب معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو دے دیتی. اپنی خلافت جناب معاویہ دے ہاتھ تے بیعت کر کے اپنی خلافت قربان کر دیتی. اے دکھ ہے، اے دکھ ہے صحابہ دے منکرانو کہ معاویہ نو حسن نے خلافت کیوں سونپ دیتی. حسن نے خلافت معاویہ رضی اللہ تعالیٰ نے سپرد کر کے کائنات دے لوگاں نو اے پیغام دے دیتا کہ معاویہ حسن اور حسین دا بھی امام ہے. اور اسے واسطے سادہ عقیدہ ہے جس دے نال جناب حسن نے صلح کی تھی، اہل حدیث دے اس دے نال صلح ہے. جس دی بیعت جناب حسن کرے، اہل حدیث اس دی بیعت کر دے، اس نو اپنا مقتدا اور پیشوا مندہ ہے. اور جناب حسین رضی اللہ تعالیٰ دا تذکرہ تے بڑا کیتا جاندہ ہے کہ کربلا دے اندر اے ہویا فلان شہید ہو گیا، علی اکبر شہید ہو گئے، علی اصغر شہید ہو گئے. جتنے بھی کتاباں نے سیر و سوانے دی کتاباں اپنیاں بیگانیاں دیاں سب دے اندر موجود ہے کہ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دے ایک بیٹے دا نام ابو بکر سی، دوسرے دا نام عمر سی. دشمن دے نام تے کوئی نام رکھ دے؟ لوگاں نے دشمنیاں ظاہر کی تھیاں، کدے اپنے دشمن دے نام تے اپنے بیٹے دا نام رکھے؟ آج بھی دشمنان صحابہ ابو بکر دا دشمن اپنے بیٹے دا نام کدے ابو بکر نہیں رکھے گا. عمر دا دشمن اپنے بیٹے دا نام عمر کدے نہیں رکھے گا. ابو سفیان دا دشمن اپنے بیٹے دا نام ابو سفیان کدے نہیں رکھے گا. معاویہ دا دشمن اپنی اولاد دا نام کدے معاویہ نہیں رکھے گا. حسن نے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں نے اپنے بیٹیاں دے نام ابو بکر و عمر رکھے اور کائنات دے لوگاں نو پیغام دے دیتا کہ حسن نو ابو بکر بھی پیارا ہے، عمر بھی پیارا ہے رضی اللہ تعالیٰ عنہم اجمعین. آج بھی تاریخ دیا کتاباں، سیرت دیا کتاباں اپنے آدیاں بیگانے آدیاں سب گواہی دے رہی ہیں، آج بھی موجود ہے. تو جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ تربیت آقا نے خود فرمائی. انہاں دی تربیت آقا نے اس طرح فرمائی. ایک دفعہ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نال نبی کریم صلی اللہ علیہ وسلم گزر رہے سن، صدقے دیاں کھجوراں پئیاں. جناب حسن رضی اللہ تعالیٰ نے ایک کھجور پکڑ کے اپنے منہ دے اندر پال. محبوب کائنات نے اپنی انگلی مبارک دے نال جناب حسن دے منہ چو کھجور کر دیتی اور فرمایا پیارے حسن اِنَّا لَا نَاكُلُ الصَّدَقَةَ، اسی اہل بیت صدقے دا مال نہیں کھایا کر دے. اے صدقہ لوگاں دا میل کچیل ہویا کر دے، اے صدقہ لوگاں دا میل کچیل ہویا کر دے، اے اہل بیت نہیں کھایا کر دے. تے آج جو آئے ہڑپ کر جاؤ، ہر چیز ہڑپ ہے. لیکن آقا نے جو تربیت کی تھی کہ لوگاں دا میل کچیل وہ اسی نہیں کھایا کر دے. لوگاں دا حق کھانا تے بڑی دور دی گل ہے. مزدور دی مزدوری کھانا
لوگاں دا حق کھانا تے بڑی دور دی گل ہے. فرمایا اِنَّا لَا نَأْكُلُ الصَّدَقَةَ، اے صدقے دا مال اہل بیت نہیں کھایا کرتے. آقا نے اس طرح تربیتاں کیتیاں. آقا علیہ السلام دی تربیت اتنی بہترین تربیت، کائنات دے بہترین استاد دی تربیت. آقا علیہ السلام نے سکھایا نماز دا طریقہ، آپ سکھایا، ایک ایک چیز سکھائی، سنت دی ایک ایک چیز سکھائی. اور اہل حدیث دی محبت دیکھو، اہل بیت دے نال دعائے قنوت، وتر دیاں دو دعاواں نے، وتر دیاں دو دعاواں نے. ایک دعا اللہم اہدنی فیمن ہدیت وعافنی فیمن عافیت، اور دوسری دعا اللہم انا نستعینک ونستغفرک. دونوں ہی بڑیاں جا سکتیاں نے، لیکن اہل حدیث دا بچہ بچہ او اس دعا نو ضرور یاد کرے گا. اللہم اہدنی فیمن ہدیت. اے دعا کیوں پڑھدا ہے، دوسری کیوں نہیں پڑھدا؟ اس واسطے کہ اہل حدیث نے دیکھیا اے ہے کہ اے او دعا ہے جیڑی دعا محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نو سکھائی ہے. جناب حسن نے اے دعا سکھی اور پڑھتے رہے تے عقیدہ بنایا آقا نے اے دعا سکھا کے. ذرا غور کرنا، میں مختصر بات چلان دا جاواں. آقا علیہ السلام نے دعا سکھائی، عقیدہ سکھایا. اللہم اہدنی فیمن ہدیت، یا اللہ میں نو ہدایت دے رستے تے چلائی رکھی جس طرح ہدایت دے رستے تو چلانا ہے. وعافنی فیمن عافیت، یا اللہ میں نو عافیت دیتی رکھی، عافیت دیتی رکھی. صحت و عافیت کندے اختیار دے اندر، صحت و عافیت کندے اختیار دے اندر. حسن رضی اللہ تعالیٰ عنہ کندے کولو عافیت مانگ دے سن. اللہم اہدنی فیمن ہدیت، عقیدہ سمجھا دیتا، ہدایت دا اختیار بھی مالک کائنات دے کول. وعافنی فیمن عافیت، اور میں نو عافیت عطا کری، صحت و عافیت والی زندگی عطا کری. ایسے واسطے اہل حدیث جس طرح حسن نے اللہ دے در تو منگے ہیں، اہل حدیث بھی اللہ دے در تو منگن واسطے سب نو دعوت دے اندر. مسلک او، عقیدہ او جو اہل بیت دا عقیدہ ہے، اوہی راہ نجات ہے. وعافنی فیمن عافیت وتولنی فیمن تولیت وبارک لی فیما آتیت. یا اللہ جو کچھ تو عطا کرنا اس دے اندر برکتاں پا دے. وبارک لی فیما آتیت وقنی شر ما قضیت، وقنی شر ما قضیت. یا اللہ جو بھی تو فیصلہ کیتا ہے ہر فیصلے دی برائی تو میں نو بچا کے رکھی، تیرا کوئی فیصلہ میرے خلاف نہ جائے. کیونکہ عقیدہ سمجھایا ہے نبی کریم نے اپنے نواسے نو، عقیدہ سمجھایا ہے کہ ہر شر تو بچا سکتا ہے تے مالک کائنات ہی بچا سکتا ہے. وَقِنِي شَرَّ مَا قَضَيْتَ فَإِنَّكَ تَقْضِي وَلَا يُقْضَى عَلَيْكَ. فیصلہ تیرا ہی چلدا ہے، حکم تیرا ہی چلدا ہے. وَلَا يُقْضَى عَلَيْكَ، تیرے فیصلے دے خلاف کسے دا فیصلہ چل ہی نہیں سکدا. آج لوگ آندے نے جو مقدر میں نہ ہو وہ حسین سے مانگ، جو مقدر میں نہ ہو وہ حسین سے مانگ. تے ایک ہی کر رہے ہیں، اہل بیت کی مانگ رہے ہیں. فَإِنَّكَ تَقْضِي وَلَا يُقْضَى عَلَيْكَ. اے ہوئی اہل حدیث دا عقیدہ، اے ہوئی دعوت اہل حدیث ہے. فَإِنَّكَ تَقْضِي وَلَا يُقْضَى عَلَيْكَ. اللہ فیصلے تیرے چلیا کر دینے، مخلوق دے فیصلے تیرے مقابلے دے اندر نہیں چلیا کر دے. فَإِنَّكَ تَقْضِي وَلَا يُقْضَى عَلَيْكَ. اے عقیدہ سمجھایا اور اے ہوئی دعا اہل حدیث دا بچہ بچہ منگ دے. کیوں؟ اہل حدیث نو اہل بیت دے ایک ایک فرد دے ایک ایک عمل نال پیار ہے، ایک ایک ادا نال پیار ہے.
حسین دی ہر ادا تو صدقے حسنین دی ہر ادا تو صدقے حسنین دی میں وفا تو صدقے. اہل حدیث دی دعوت حسنین دی ہر ادا تو صدقے. اہل حدیث نے ادائے مصطفیٰ نو اپنایا, ادائے اہل بیت نو اپنایا. جو کم اہل بیت نے کیتا ہے او کرو گے تے محبت اہل بیت ہوئے گی, جے اپنی مرضی کرو گے تے اہل بیت نال محبت نہیں ہوئے گی. سارے نزدیک محبت اطاعت دا نام ہے, نقش قدم تے چلنے دا نام ہے. اونا دی ایک ایک ادا سارے واسطے نمونہ ہے, ایک ایک عمل نمونہ ہے. حسنین دی ہر ادا تو صدقے حسنین دی میں وفا تو صدقے. او جیڑے بوہے تو منگ درے, او جیڑے بوہے تو منگ دے رہنے, میں اس بوہے دے خدا تو صدقے. او جیڑے بوہے تو منگ دے رہنے, میں اس بوہے دے خدا تو صدقے. سواری جس دی رسول بن دے, سواری جنہ دی رسول بن دے, او جیڑے آقا دے پھول بن گئے. سواری جنہ دی رسول بن دے, او جیڑے آقا دے پھول بن گئے. او پھول آلہ تے پھول دی میں, او پھول آلہ تے پھول دی میں, ہوا تو صدقے فضا تو صدقے. اے ہے محبت اہل حدیث اہل بیت دے نال کہ ایک ایک ادا نو اپنانا, ایک ایک ادا نو اپناؤ گے تے حب اہل بیت ہوئے گی. جے اپنی مرضی کرو گے تے حب اہل بیت دا صرف نعرہ رہے گا, عملی طور تے محبت نہیں ہوئے گی. ہونا ذرا سوچئے دیکھئے کہ کیا اہل بیت دے وچوں کوئی بندہ بے نماز ہے گا؟ محبت دا دعویٰ کرنا بڑا اوکھا ہے. جناب حسنین نے ساری زندگی ایک نماز چھڑی ہوئی, ایک نماز. تے آج کی کیا جانتا ہے؟ یا حسین ہم تو تیرے ہیں, یا حسین یا علی ہم تو تیرے ہیں, جہنم کے واسطے نمازی بتیرے. کیسا دین ہے, کیسا لوگاں نو ورگلایا جائے. اللہ ہدایت نصیب فرما دے. او ایسے لوگ سن, ایسے اللہ دے برگزیدہ انسان سن کہ جنگ دے دوران بھی نماز نہیں چھڑ دے سکتے. فیصلہ کریے, دیکھئے کہ حسنین نو منن والے کون نے, کنہ دا حسنین نے, کنہ دے حسنین نے. لوگاں نے اسی طرح ابراہیم علیہ السلام دے متعلق بھی دعوے کیتے سن. یہودی کہنے سن ابراہیم ساڑھے نے, عیسائی کہنے سن ساڑھے نے. تے اللہ نے فیصلہ کر دیتا, فرمایا اِنَّا أَوْلَى النَّاسِ بِإِبْرَاهِيمَ لَلَّذِينَ اتَّبَعُوهُ. کلے دعویاں نال گل نہیں بننی. ابراہیم والے کیڑے نے, لَلَّذِينَ اتَّبَعُوهُ, جنہاں نے ابراہیم دی اتباع کیتی ہوئے گی, ابراہیمی ہوں گے. اسی طرح حسنین دے نال محبت کرنے والے, حسنین دے مننے والے, اہل بیت دے محبت کرنے والے اوہی لوگ نے جڑے نماز نہیں چھڑیا کر دے. جنہ دے نزدیک نماز دی اہمیت نہ ہوئے وہ اہل بیت دے منن والے نہیں ہو سکتے. جنہ نے تیرہ قضا کی تھی, اہل بیت جو کوئی چرسی ایسی پنگی ایسی, اور اہل بیت جو کوئی پنگی چرسی ایسی, تے پھر چرسیاں دا حسین نال تعلق کی ہے, پنگیاں چرسیاں دا اہل بیت نال تعلق کی ہے. اہل بیت او پاکیزہ ہستیاں, انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. جنہ تو اللہ کریم نے اے پلیدیاں دور کر چھڑیاں, رجس نو اللہ نے دور ہی کر چھڑیا. تے او اینا پنگاں چرساں دے نیڑے جان والے نہیں سن. پنگیاں چرسیاں دا حسین نہیں ہے. اجرا کیا دندہ حسین سب کا, حسین سب کا نہیں ہے. حسین اونا دا جنہاں نے حسین دی پیروی کر کے دکھائی.
اے اہل حدیث دا فرق ہے محبت دا، اے معیار محبت اہل حدیث دا الگ ہے، انوکھا ہے کہ اسی یہ کہنے ہیں کہ جناب حسین دی زندگی دیکھو، حسنین کریمین دونوں دی زندگی دیکھو، اہل بیت دی زندگی دیکھو. ذرا دعوت فکر دینا چاہنا کہ کیا جڑیاں اذانہ آج دیتیاں جاندیاں نے کیا اونا تو ثابت نہیں؟ جڑے درود آج پڑھے جاندے نا اذانہ تو پہلے یا اذان دے اندر اضافے نے، کیا اونا تو ثابت نہیں؟ جے ثابت نے پھر او حسین والے، یہ نہیں ثابت پھر اسی حسین والے. پرکھئے اللہ نے عقل اور شعور دیتا ہے، دیکھئے کیسے انہاں دے طریقے تے چلنے والے کون نے، حسین والے کون نے، حسن والے کون نے، اہل بیت والے کون نے. آج غور کریے، کیا حسنین کریمین نے ساری عمر یاری دی کھیر پکائی؟ دیکھ چڑھائی یاری دی ساری زندگی دے اندر ایک دفعہ بھی کسے اہل بیت دے فرد تو گیاری دینا ثابت کر. تو پھر کون مننے والا ہے؟ اہل بیت میں مننے والا کون ہے؟ گیاری دین والے یا نہ دینے والے؟ کیا جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تو بعد کیا جناب سیدنا زین العابدین جو بعد دے اندر امام بنے، کیا وہ سارا ہر سال کیا وہ کوڑا کر دے سن، کوڑا کر دے سن، زنجیر زنی کر دے سن؟ اہل بیت دا کوئی فرق، اہل بیت دا کوئی فرق زنجیر زنی کردہ ہوئے، اہل بیت دا کوئی فرق آگتے ماتم کردہ ہوئے. تے جے کردہ ہوئے تے پھر حسین اونا دا، جے نہیں کردہ پھر حسین سادہ رضی اللہ تعالیٰ عنہ. ہزاروں مثالہ ایسے طریقے دیکھو، نکھیڑا کرو کہ اہل بیت نو مننا کنے، عملی طور تے منیا کنے ہے. کیا اہل بیت دے وچوں کوئی فرد ایسا ہے جو قبران دا پجاری ہو، قبران دا پجاری ہوئے، قبران تے چادر چڑھائی ہوئے، قبران تے نظر و نیاز دیتی ہوئے؟ جے تے دیتی ہے تے پھر حسین نو مننے والے او نے، جے نہیں دیتی تے پھر او نے جڑے انہاں دے نقشے قدم تے چل رہے ہیں. اس واسطے پرکھو اللہ نے عقل اور شعور عطا فرمایا ہے، اللہ کریم نے موقع عطا فرمایا ہے. آج سوچنے دا موقع ہے. آج دیکھئے کیا اہل بیت دے کسے فرد نے داڑھی منائی؟ اہل بیت دے وچوں کسے ایک فرد نے داڑھی منائی ہو گئی؟ تے پھر حسنین دی محبت دا تقاضا کیا ہے؟ اسی بھی سوچئے، اسی بھی سوچئے، صرف لیبل لانل گل نہیں بننی. عملی طور تے جو تک کوئی بھی فرد اہل بیت دے طریقے نو نہیں اپنائے گا وہ تک اہل بیت دا مننے والا نہیں ٹھہرے گا. اہل بیت دے کتنے افراد دنیا تو رخصت ہوئے، کسے ایک نے کل 40واں کی تو اہل بیت دے کسے فرد نے کسے فرد دا کل 40واں کی تو کتاباں گواہ نے. کوئی پیش کرے تو پھر فیصلہ کریے کہ اہل بیت نو کنے منے ہیں. اس دے اندر کوئی رولے والی بات نہیں، جھگڑے والی بات نہیں، فساد والی بات نہیں ہے. یہ سوچنا ہے ہر انسان دا فرض بندہ ہے کہ سوچے. یہ موقع ہے سوچنے دا، یہ زندگی اللہ کریم نے یہ ٹائم دیتا سوچنے واسطے. جناب حسنین رضی اللہ تعالیٰ عنہما اتنے آقا دے نزدیک محبوب، لیکن ظالمانے توکھے نال انہوں نے بھی شہید کیتا. کوفے والیاں بلایا، محبت دا اظہار کر کے بلایا، جدوں آئے پھر شہید کر دیتا. بے وفائی کی تھی اہل کوفہ نے، اور الزام دیتا جاندہ ہے کہ جی اہل حدیث یزیدی نے، باقی حسینی نے، اہل حدیث یزیدی نے. میں برملا اعلان کرنا چاہنا، اپنے عقیدہ کا اظہار کرنا چاہنا، اے شبہات دور کر دینا چاہنا کہ اہل حدیث دے نزدیک جو بھی ہوئے، کائنات دا کوئی بھی انسان ہوئے، جو بھی جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے شہادت دی پلاننگ دے اندر شریک ہویا، جو بھی کوئی ہوئے،
کتنے بڑے تو بڑا کیوں نہ ہوئے جو پلاننگ دے اندر شریک ہویا جو عملی طور تے شہید کرن دے اندر شریک ہویا یا جس نے انہاں دے شہادت تے خوشی دا اظہار کیتا ہے اہل حدیث دے نزدیک سارے دے سارے اللہ تعالیٰ دی کروڑ ہاں لعنت دے مستحق نے اور مستحق رہن اہل حدیث دے نزدیک یزید اور حسین دا تقابل کرنا یزید اور حسین دا تقابل کرنا اے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی توہین سمجھی جاندی کیوں انہاں دا آپس دے اندر تقابل ہی نہیں ہے کائنات دے کروڑا یزید کٹھے ہو جناب حسین رضی اللہ تعالیٰ پیران دی خاک دے برابر نہیں ہو سکتی اے عظمت ہے جناب حسین رضی اللہ تعالیٰ اے اہل حدیث دا عقید ہے اس واسطے جو بھی جناب حسین رضی اللہ تعالیٰ دا قاتل یا انہاں دا معاون یا اس سے خوش ہونے والا ہے وہ بندہ اللہ تعالیٰ دی لعنت اور پھٹکار دا مستحق ہے اور کائنات دے اندر اللہ کریم نے اے سبق دے دیتا اے کربلا دا سبق ہے سارے لوگ کہندے نا کہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ پیاسے شہید کیتے گئے پانی پہنچان دی کوشش کیتی گئی دشمنہ نے نیزے مار کے مشکاں پھاڑ دیتیاں کیا جاندہ ہے نا سن دے ہو تے نالے بھی کیا جاندہ ہو مشکل کشانے نالے بھی کیا جاندہ مشکل کشانے جو بھی ضرورت ہونا کو لو منگے لیکن اہل حدیث دا عقیدہ یہ ہے جو قرآن نے سمجھایا جدو اللہ پانی پلانا چاہے جناب اسماعیل نو مکہ دی سنگلاخ وادی دے اندر جتے پانی دا نام و نشان نہیں سی اور دے قدمہ تو پانی دا چشمہ زمزم جاری کر کے پلا دے جے اللہ چاہے تو جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دریائے فرات دے کنارے کربلا دے مقام تے انہوں نے پیاسا شہید کروا دے یہ اللہ کریم نے پیغام دے دیتا کائنات دے لوگانوں کہ حسین میرا برگزیدہ ہے میرے نزدیک بڑی عظمت والا ہے لیکن مشکل کشا اللہ ہے اور کوئی مشکل کشا نہیں ہے جو خود مظلوم ہوئے مشکلات دا شکار ہوئے اہل حدیث دا عقیدہ یہ ہے جو حاجت مند خود ہوئے جو حاجت مند خود ہوئے اور نئی حاجت روا ہندہ جنوں خود مشکل آیا ون اور نئی مشکل کشا ہندہ جو عابد خود ہوئے لوگوں اور نئی معبود ہو سکدا شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا اہل حدیث دا عقیدہ یہ ہے جو قرآن نے دسیا محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمان نے دسیا اہل بیت دے افراد نے عملی طور تے دسیا اہل حدیث دا اوہی عقیدہ ہے اوہی منہج ہے جو اہل بیت دا منہج ہے ایسے واسطے میں اپنے عقیدے دا اس طرح اظہار کرنا میں اہل بیت دا نوکر اور فخر ہے میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا دونوں دے نوکر اہل حدیث اہل بیت دے بھی نوکر آقا دے یاراں دے بھی نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے سارے لوگ جنتی نے عقیدہ ہر مسلمان دا مسلمان ہونے واسطے عقیدہ ضروری اے سارے لوگ جنتی نے عقیدہ ہر مسلمان دا ساڑے دل وچ محبت ہے محمد دے کرانے دی صلی اللہ علیہ وسلم اور حقیقی محبت ہے عملی محبت صرف کھوکھلے دعوے نہیں ساڑے دل وچ محبت ہے محمد دے کرانے دی کرام نوکری ساری عمر اس آشیانے دی علی حسنین تے زہرا رضی اللہ تعالی عنہم اجمعین
ساڈا عقیدہ سنو، ساڈی محبت سنو۔ علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا، تے صحابہ جان تو پیارے ساڈی اکھیاں دے ہن تارے، صحابہ جان تو پیارے ساڈی اکھیاں دے ہن تارے، جنا اولاد تے تن من سبھی اسلام تو وارے، انہاں دے پیراں دی مٹی، انہاں دے پیراں دی مٹی ہے سرما ساڈی اکھیاں دا۔ اے اہل حدیث دا عقیدہ ہے، اس واسطے پروپیگنڈے دا شکار نہ ہو، عملی طور تے دیکھو کہ محبت کس نو ہے اہل بیت دے نال، اور کس نے اہل بیت دے دین تو منہ پھیریا، اپنی مرضیاں کیتیاں، اپنی مرضی دیاں رسماں دین دے اندر شامل کیتیاں۔ اللہ کو دعا ہے اللہ کریم جو سنیا سنایا ہے اپنی رضا واسطے قبول فرمائے، ساری نجات دا بہانہ بنا دے۔ اللہ کریم اہل بیت اور آقا دے صحابہ دی حقیقی محبت سارے دلان دے اندر تا قیامت قائم رکھے، اور تا حشر قیامت اللہ قائم رکھے۔ اللہ تعالیٰ سے ہم نقش قدم سے چلنے کی توفیق عطا فرما۔